شکریہ ادا کردے ہیں چودھری تحصیل عارف سرپنچا میانی ضلع فیصل آباد چودھری زبیر صفدر دی ٹیم دی فل کامیابی مبلک 500 روپے اس لبائی رائے مہمان عمران عالم معروف شانی مارا انہاں دی طرف جانا مبلک 500 روپے اس لبائی اپنی ٹیم دی فل کامیابی چودھری انفارم شریف ہو جانا موزا